جی سجنو، لوک کہانی دا سلسلہ اسیں شروع کیتا، تہانوں یاد ہوسی۔ اس توں بعد کسے وجہ توں اوہ سلسلہ منقطع ہو گیا۔ ہن دوبارہ لوک کہانی دا سلسلہ شروع کردے پئے آں۔ تہاڈے واسطے بڑی فرمائشاں اس دیاں۔ اج دی کہانی میر مل دا کھرول تے وہاب کاٹھیا۔ کہانی میرے مرشد دی کتاب تسی ویکھ رہے ہو، کمال کہانی دے وچوں ہے۔ میرا کم صرف پڑھ کے سنانا ہے۔ کہانی جو وی ہے، ایہہ ڈاکٹر سعید بھٹہ صاحب دی کتاب دے وچوں لئی گئی ہے۔ پڑھ کے تہانوں میں سنا دینا جی۔ میر وی مل دا ہویا ہے، امیر وی مل دا ہویا ہے، مل ماہنی دا ہویا ہے۔ ایہہ کھرل ہن جھمرے آلے۔ راوی تے بڑے بڑے راٹھ ہن، پر راوی دے سردار کھرل گنیندن۔ میر مل دا، امیر مل دا، ایہہ جوڑی بھراواں دی ہوئی ہے۔ بھرا ڈھیر ہن، پر جوڑیاں گھٹ ہن۔ جوڑی مطلب ایہہ ہوندا ہے کہ مردے دم تائیں اوہناں بھراواں ہک دوئے دا ساتھ نہ چھڈیا ہووے، دوویں لائق ہوون۔ ہک پاڑن آلا ہے، دوآ سیون آلا ہے۔ میر مل دا بہادراں چ ہویا ہے۔ وچ سادے وی آکھیا ایہنے، میر مل دا دھول سدیندا ہے۔ راٹھاں ایہنوں دھول دی مثال دتی ہے بھئی جتنا دھول بھار اٹھیندا ہے، اتنا اٹھا ہے۔ ایہناں دا ویر ککی آلے کاٹھیاں نال آ۔ ایہہ ویر پیڑھیاں دا۔ بندے ہک دوئے دے مریندے رہندے ہن۔ قدرت اللہ دی ایسی بنی، میر مل دا وگیا ہوندا ہے۔ اس زمانے بھکھی دا سردار ہویا ہے راجہ کنور سنگھ۔ کنور سنگھ دا بھرا ہویا ہے شمیر سنگھ۔ شمیر سنگھ چڑھیا ہوندا ہے، ایدوں میر مل دا کھرول پیا ہوندا ہے۔ پتہ نہیں اوہ شرابے ہویا یا کی ویلیوں آسوں۔ اس آکھیا، کھرلا، راہ دے چھڈ۔ میر مل دے آکھیا، توں گڑھ تاں نوں لئی آوندا، جے توں وی لگ جا تے میں وی لگ جاساں۔ سکھ گالھ کڈھ دتی۔ ایہندے ہتھ چ بندوق آہی، اس دھری، سکھ ڈلاندا لگا آیا۔ سکھ مری گیا۔ اگے ککی آلے کاٹھیاں آلا ویر آ، اتوں ماجھے نال وی ویر بن گیا۔ اس دوران امیر فوت ہو گیا، میر دا بھرا۔ میر مل دے تے دھی اک آہی، دولت بی بی اوہدا ناں ہویا ہے۔ اوہ جوان ہو گئی۔ امیر تے ہکو پتر آ، صالح اوہدا ناں آ۔ اوہ وی گبھرو آ۔ کسے گل توں جیوں آپس وچ بولے، چاچا بھتریا تے لڑ پئے۔ صالح آکھیا، میں تینوں رجا لیساں۔ صالح چڑھیا، جا کے مار وہاب کاٹھے نوں میلا چا کیتوس۔ پیو میرا قصوری ہوسی، بندے تہاڈے مارن وچ اوہ مر گیا ہے، میں تہاڈا ماریا ہویا کوئی نہیں۔ چاچا میر اوہ ودا ای نے، بھاویں کوہ چھڈو، میرے نال رسائی کرو۔ مہر وہاب سمجھایا، ایہہ بڑا وکھ ہوندا ای۔ دشمن گھروں اٹھی کے آیا ہے، مارن آسان ہو گیا۔ اس رسائی چا کیتی، ایدوں ہٹ کے لگا گیا راجہ کنور سنگھ کول۔ جا کے اوہنوں وی منایوس کہ تیرے بھرا دا قاتل میرا چاچا ای، میرا تاں قصور کوئی نہیں۔ مل دے سمجھیا، میں ہن جھمرے نہیں بہہ سکدا۔ بھتریا جو خلاف ہو گیا، اس بھتریا جا کے دشمناں نال رل گیا، جا کے صلح کر لئی۔ اس سمجھیا، میں ہن جھمرے نہیں بہہ سکدا، بھتریا مینوں لیندا ہے۔ میر مل دا اوتھوں چڑھیا ہے، پنڈی بھٹیاں دے آ گیا ہے۔ بھٹیاں نوں جا کے آکھیوس، مینوں بہا لو۔ انہاں آکھیا، آ جا۔ میر سردار ایڈوڈ ہویا ہے، جس دیہاڑے میر مل دا اوتھوں ٹریا ہے، 1000 ٹبر نال ٹر پیا ایسوں۔ دھی جوان ہے، پنڈی بھٹیاں آ گیا۔ پنڈی آلے بھٹیاں جدوں دس پئی بھئی چھوہر جوان وی ہے تے سوہنی شکل صورت وچ وی ہے، انہاں قاصد گھلیا کہ ناتا سن چا دے۔ میر نوں سوانی اپنی سدیا ہے، آکھے لڑدے رہو، پر ساک بھتریے نوں دے چا۔ اس آکھیا، جس میتھوں وطن چھڑایا ہے، اوہدا ہن ناں لیو تے میں تیرا وی سر وڈھ چھڈنا ای۔ ہلا، اس آکھیا، ٹھیک ہے، انجے سہی، جویں توں آہنا، پر ویکھ لئیں۔ آئے بھٹیاں لاگی گھلیا ای، انہاں ساک منگیا ای، انہاں مڑ کو ولدا جواب دے، سوانی اوہنوں آکھیا۔ میر مل دا چپ کر کے چڑھ بیٹھا ہے۔ رجوئے آ گیا ہے۔ رجوئے سیداں دے۔ سیداں نوں آکھیا اس کہ میں کدے بہنا ہے۔ تے مینوں جگہ دیو۔ رجوئے آلیاں سیداں میر مل دے نوں رجوئے بہا چھڈیا اے۔ آہ جیہڑا دروٹا کھرلاں دا اے، ایہہ اس جگہ تے آ کے اس نوں بہا چھڈیو نیں۔ انہاں نوں وی دس پے گئی کہ انہاں دی دھی اے میر دی دولت بی بی، اوہ ہے بہوں سوہنی۔ آہندے ہن کہ رجوئے آلیاں وی بندہ گھلیا، جا کے ساکھ منگیو نیں کہ دھی دا ساکھ سانوں چا دے۔ سوانی مڑ سدیا اوہنوں۔ اس آکھیا، آہ آہ گل اے، ہن سیداں وی بندہ گھلیا اے کہ ساکھ دے۔ میر بڑا پریشان ہویا کہ پنڈی بھٹیاں دے گیاں تے انہاں وی ساکھ منگیا اے، رجوئے گیاں، انہاں وی ساکھ منگیا اے۔ پنجابی دا اکھان اے کہ پکیاں بیریں ملک وٹے مریندا رہندا اے۔ پر اوہ راٹھ ہا راوی دا، اس آکھیا، جے ایہہ ساکھ میتھوں اوتھے بہہ کے منگدے تاں مڑ تاں منگ سکدے ہن، ہن ایتھے تاں مڑ رعیت کر کے ای منگدے پئے نا۔ بڑا پریشان۔ سوانی اوہنوں آکھیا، ہن کسے پاسے لگ، جدے وی لگنا اے، اگے توں بھتریے توں وی نہ کیتی، تے ہن بھٹیاں وی اگے منگے، ہن ایتھے سیداں وی منگ لئی، ہن کدے نوں جانا ایں بھلا، کا واہ اے تے دس۔ اوہ سوانی نے آکھیا کہ ہک بندے توں صلاح صرف میں پچھنی اے، مینوں صلاح پچھ لین دے تے مڑ کسے پاسے لینے آں۔ سوانی پچھیوس، کیہڑے بندے توں؟ اس آکھیا، اوہ مڑ تینوں میں آ کے دسیساں۔ اس سوچیا جے کہ سدھا ایہہ دساں نا تے اس مینوں جاون کوئی نہیں دینا، نالے آہ جیہڑا نال میرا جان پورا ٹوری وداں، انہاں مینوں جاون کوئی نہیں دینا۔ اس چپ کر کے گھوڑی تے ماری پلاکی تے اللہ بیلی۔ میر مل دا جدوں گھوڑی تے چڑھیا، ادوں سدھا تکیا اس مہاب کاٹھیے نوں۔ کسے ہور بندے تے تک نی سو پئی۔ کاٹھیے کول، جیہڑا قتلاں دا ویری اے، اوہندے کول اوہندی تک چا تکی ہوئی سو تے ٹر پیا۔ سر دوپہر ہن، مہر بہاب بیٹھا اے ڈیرے تے۔ گھوڑی نوں آ کے ڈکیا سوں، اکھے مہر بہاب بیٹھا ایں؟ ملک تے اکے واری جدوں انہاں میر نوں ویکھیا تے تھرتھلی پے گئی۔ آئے میر تے دشمن بوہے تے۔ انہاں جیہڑے کاٹھیے ڈیرے تے بیٹھے ہن نا، انہاں ایدوں آدوں بھنے۔ مہر بہاب آکھیا، خبردار، دشمن آیا کھڑوتا اے بوہے تے، پتہ نہیں کس مصیبت دا چکیا ہویا اے۔ تسی ایویں بھج وگے ہو ہک دوئے آل کہ فلاں اینوں مار لویے یا نہ ماریے۔ اس مہر بہاب آکھیا، ہاں بیٹھا میر، کی گل اے؟ اس آکھیا، میری گل سن۔ سلام اس کوئی نہیں دتا، سلام علیکم نہیں سو آکھیا۔ اس آکھیا، مہر بہاب بیٹھا تے میری باہر آ کے گل سن۔ مہر بہاب جدوں اٹھیون لگا اے، کاٹھیاں مڑ آکھیا کہ جاندا جو پیا ایں، پر اس دے کول تینوں پتہ وی اے، تیر تلوار وی اے، ڈھال موڈھے تے سوں، توں وی کش چا لا۔ اس آکھیا، میں اینوں جاننا، ایہہ ست پشتیا راٹھ اے، ایہہ دھوکا نہیں دے سکدا۔ مہر بہاب اٹھی وگیا اے، ملکھی ویہندی پئی اے، ایہہ ہن بنوں کی اے؟ میر مل دا اگوں کھڑوتا اے، اوہ ہتھیارو اے، مہر بہاب اٹھی کے اوہندے متھے لگدا پیا اے، اوہندے کول ہتھیار کوئی نہیں۔ دور گیا، اوہندے کول نیڑے جدوں گیا مہر بہاب، میر آکھیا، نیڑے میرے نہ آویں، میرے دور کھڑو کے گل سن۔ اس آکھیا، گڑا پوی، توڑ آیا وی کھڑوتا ایں تے وسدا وی نہوں۔ اس آکھیا، وساہ تیرے تے نہ ہوندا تے انج ڈیرے تے آؤنا کوئی نہ۔ اکھے، مڑ کی اے؟ اس آکھیا، وساہ مینوں اپنی ذات تے کوئی نہیں۔ جیہڑے موئے ہون کدے خون نہ کھول پوے۔ تے جے کوئی اوراں پراں کر بیٹھا تے ست نسلاں پُنی جاسن، میں تے مڑ پُنینا جو پُنینا۔ بہاب سوچیا بھئی ایہہ، میں تاں سوچیا بھئی شاید بھتریے آنگ آیا کھڑوتا ہووے، بھئی رسائی کر لویے۔ پر ایہہ تاں گڑا پیا رسائی کرن نہیں آیا، اینوں ولیوں کائی ہور اے۔ اس توں پچھیا، مڑ دس کیویں آیا ایں؟ کائی گل بات دس۔ اس آکھیا، بڑی دسینا۔ مہر بہاب دل اچ آکھیا، ایہہ نامراد میلا تاں آیا کوئی نہیں، میں تاں سمجھیا میلا آؤ اے۔ اجے تائیں آکڑ گئی نہیں، رسی the what سڑدیاں وی اوہو اے۔ بہہ رہیا، دس۔ میر مل دے آکھیا، مینوں اس وقت ہک رعیت دا بندہ سمجھ تاں، برادری دا غریب بھرا سمجھ تاں، ویر تیرا میرا اوہو جیہا ای۔ مت جانیں منت کرن آیا کھڑا۔ بھرا دنا، اوہ مر گیا۔ دنیا تے ہزاراں دنا ہن، پر دل نہیں کھڑا۔ دشمن ہیں کاٹھیے، پر دنا ہیں۔ جیہڑی صلاح میں پچھاں، چنگی نیت نال مینوں دسیں، تے ویر تیرا میرا اوہو جیہا ای۔ مہر بہاب آکھیا، دس۔ اس آکھیا، بھٹی تے سید ساکھ منگدن، تے توں دوواں گھراں نوں جاننا ایں۔ پتر میتھے کوئی نہیں، ساک ہکارا دیونا ہویا۔ کاٹھیے آکھیا، توں تاں ہجرت کر کے نہوں گیا ہویا انہاں کول؟ آکھے، جیا۔ اس پچھیا، ایتھے راوی تے بیٹھیاں منگیاں ای نیں یا اوتھے گیاں منگیاں نیں؟ آکھے، اوتھے گیاں منگیاں نیں۔ ماں ارباب آکھیا، میر مل دیا، دشمن تے توں تے میں ضرور آں، پر ایہہ تیری شان دے واقف نہیں۔ پتھر تاں تائیں بھارا ہے جتنے تائیں اپنی جگہ تے ہووے۔ جیہڑے ویلے اپنی جگہ توں ہل جاوے، پتھر ہولا ہو جاندا ہے۔ توں اے اپنی جگہ چھڈ گیا۔ کوٹاں وچ بیٹھیاں جدوں تیری مک جاونی ہے، کسے ودھا نہیں سکنی۔ موت حیاتی دے فیصلے عرشاں آلے کول ہن، ہیٹھاں ہن ای نہیں۔ جے میتھوں صلاح پچھنی ہے نا، تاں ایتھے آ کے جان لا لا۔ دھی تیری تے میری چ فرق کوئی نہیں۔ تیرا میرا ویر ہور ہے، دھیاں وچ تاں فرق کوئی نہیں۔ ایتھے آ، میں اس دھی دا ساک کریساں۔ میر مل دے آکھیا، میں بندے مارے ہوئے ہن کاٹھیاں دے، میں مری جاساں۔ ماں ارباب آکھیا، تیری موت دی ذمہ داری میں تاں نہیں چا سکدا۔ موت زندگی تاں میرے رب کول ہوئی۔ پر کھرلا، ہک گل دا تیرے نال میں نیاں چینا، تیرا میرا خدا ضامن ہویا۔ جتھے توں ماریا پیو ہویا نا، میرا سر تیری لتاں چ پیا ہوسی۔ اکھے، ہن آمدا۔ میر مل دا چڑھ پیا ہے۔ راہ دے وچ سوچن لگ پیا ہے کہ میں مارکے نوں آکھنا ہے، ککی جاونا ہے۔ میرے نال ہک بندے وی نہیں ٹرنا ککی دے ناں تے۔ سوچیندا گیا کہ مارکے نوں جا کے کی آکھاں۔ جا کے مجھی نوں ماریا پھیرا۔ اکھے، مارکا، چھڑیاں نیں؟ اکھے، چرائی کائی نہیں۔ میر مل دے آکھیا، میں چرائی ویکھ آیا۔ اوہ ڈیلے مست اٹھے کھڑتن، کانہہ دے وچ اسوار لکدن، دامن لیٹے پین۔ اس ویلے ایہہ اوقات ہوندی آ مجھی یا ڈنگراں والے بندیاں دی، جتھے گاہ دی دس پوے آ، مڑ ڈیل ذری نہ گھتیندے۔ انہاں آکھیا، اٹھیو مڑ، جان پٹیے۔ مجھی چک رکھیاں۔ سیر ڈھولا ایتھے آکھیا مجھی دا، سوراں اللہ پاک نوں، جبار ستار غفار نوں، کر تعریف کیمے توں ڈاڈھیا، وڑ گئے مجھی کونجاں دے ڈار نوں۔ کئی کیلیاں، کالیاں، بباسیاں، اڈیاں، بگیاں تے چور کڈھیاں، جیویں چوڑا سونہندا اے نورنی نار نوں۔ پچھلی راتی چھیڑواں ماریاں ہن ہونگراں، گٹے آن کے سٹیاں نے لالاں دے ہار نوں۔ مجھ نوں چووݨ بیٹھا اے، مجھ نوں چووݨ بیٹھا اے، بھانڈا دھریا اے آن نثار نوں۔ کتے کھاوݨ کاں کماند، ایہہ لٹک سہاوݨ بار نوں۔ ناک دریا چوں نکلیاں ہن، جیویں شیشے سوہن بازار نوں۔ پچھلے راتیں کھارے لگ کے دیون، کݨکاں تے دھݨکاں الاپے آسا، بھیرویں، پیلھوں، پہاڑی، رام کلی تے میگھ ملہار نوں۔ ہک گل مجھی دی بھیڑی ہے، چوراں نال کرن اسارے، دھاگا لیندے نے ایہہ گت مہار نوں۔ شوہدیاں جاندیاں نے ودا کریندیاں، پیا وچھوڑا ہے کونجاں دے ڈار نوں۔ نال منتاں دے چوراں کدی نہ دتیاں، جواب دے کے باہندن سرکار نوں۔ کیما آہندا ہے، سوائے لکے دے مجھی واپس نہیں آؤندیاں، جتنے تائیں سائیں جھاتی نہ گھتن کاکاں دے بار نوں۔ دوآ ڈھولا ویکھو جی۔ ایہہ مجھی قبے نور دے ذکر اللہ دا سہاندیاں، پچھلے راتیں ماریاں ہن چھیڑواں ہونگراں، کھاری چڑھ اگلاندیاں۔ کھاج خضر راضی ہوندا ہے، مجھی آن پتݨاں تے باہندیاں، لیندیاں پھوارے تے ٹبیاں، نت سلامی کھاج خضر دے راہندیاں، لنگھݨ دے ولا کے نال کھمباں دے کھاندیاں۔ مجھی اتار پریاں دا اے کیمیاں، پر نال نصیباں دے راہندیاں۔ ایویں سائیں دے اندر نوں بھیڑے، مجھی اگاں وی جا کے گاہ چنڈاں دے کھاندیاں۔ مجھی قبے نور دے ٹردیاں رب دے سہارے، مجھی نوں سیت اللہ دا اے، دے لتی نانگ لتاڑے۔ مجھی آ کے اوتھے چڑھدیاں، جتھن بکن شیر تے شوکن پھنیار کالے، مجھیں مال ننگ دیاں دا، مجھیں مال ننگ دیاں، ننگاں دا ہے، کائی لگی اے سٹ نغارے۔ اوہ چلدے چلدے سر دوپہر ہین، جوں تکیا ہے تاں ککی دے رکھ آ گئے۔ مر کے آکھیا، میر مل دیا، بھل گئے آں اسیں، ایہہ تاں ککی دے رکھ آ گئے۔ اس آکھیا، جانی تھائیں لا لو۔ آپت اچ نال دیاں صلاح کیتی بھئی ایہہ تاں ہے جام کڑما، ایہہ جان کے آیا ہے، ہر شہر سترانیوں لڑائی ہنے پاؤنی ہے۔ ایہہ جرأت کسے دی نہیں ہوئی کہ جان نسے لیندے۔ ماں ارباب نوں دس پئی ہے بھئی میر مل دے آ کے جان لا دتا ہے۔ ماں ارباب نوکر نوں حکم دتا، چڑھ کے میری ٹائر تے، جتنا علاقہ کاٹھیاں دا ہے، پھر کے ہوکا دے بھئی میر مل دا میری امان اچ ہے۔ جس اکھ گاڑھی ڈٹھی میں آناں کڈھ لیساں۔ ایہہ 1000 ٹبر ہے۔ جتنے کھوہاں توں پانی بھرن انہاں دی سوانیاں، سوائے گادھی آلے توں کوئی بندہ اوہدے ناون نہ جاوے۔ میں سر وڈھ چھڑیساں۔ ڈاچیاں، مجھیں، گائیں تے انہاں دے پھل چھٹے وتن۔ کسے دی واہی اجڑے میتھوں دھر سکدا ہے۔ مت کوئی پھل نوں وٹا وگاوے۔ جے سنگ وی کسے دا بھر گیا نا، ایہہ لیک ساڈی پیڑھیاں دے مگروں نہیں لاہنی، بھئی امان مال نوں مار لیو نے۔ میر مل دا بہہ گیا۔ ماں ارباب بندہ چاڑھیا ہے بھئی ایہدے بھتریے نوں سد لیاؤ۔ اوہنوں ایہہ نہیں دسنا بھئی چاچا اوتھے بیٹھا ای۔ سجی سجی رسائی ہوئی ہوئی آس۔ صالح آ گیا۔ جس ویلے روٹیاں کھا رہے ہن رات دیاں، تاں اس پچھیا، کیویں سدے چاچا؟ اکھے بچڑا، اگلی راتی خیال آیا ہے، پرانے راٹھاں دا اکھان ہے بھئی ویر لگے تاں بیجا مکن نہ دیو تے ویر منڈی آؤ۔ تہاڈا ایہہ بیجا مکدا پیا۔ چاچے تیرے تے پتر کوئی نہیں، توں کوارا ہویوں۔ اس آکھیا، جیا، فلانے گھر توں میری ماں ساکھ منگیا ہے، انہاں آکھیا وی ہے کہ اسیں تیاری کریندے پئے آں۔ اس آکھیا، نہیں، توں چاچے دا ساکھ لاؤ۔ چاچے میر مل دے دا؟ اکھے، ہا۔ صالح آکھیا، میں دبیا ہے، ترائے ترائے کریندا گیا ہے، چناں جا ملیا سوں۔ میں کیوں ساکھ لائیں؟ اس آکھیا، نہیں، میں تینوں آہنا تسیں گڈی ہو۔ صالح آکھیا، ایہہ گل وت نہ آکھیں۔ ماں ارباب آکھیا، میں تینوں ہک مبارک دیواں، جھلیسیں؟ اکھے، ہا دے، کیہڑی مبارک دیویں توں؟ اکھے، چاچا تیرا یا سیداں نوں ساکھ دیندا ہے یا بھٹیاں نوں۔ صالح آکھیا، نہیں، اساں کھرلاں تاں سوہ رکھی ہوئی ہے۔ میرے چاچے دے بوہے تے ڈھکنا ہے تے کھرالے ڈھکنا ہے، بئی قوم دا نہیں ڈھک سکدا۔ ماں ارباب آکھیا، سوہ توں ہی رکھی ہوئی ہے، میں تینوں پیا آہنا، اوہ دیندا ای سیداں نوں یا بھٹیاں نوں۔ صالح لمبڑا پیا، اوہ اٹھیا ہے، چاچا، گھر سد کے گالھیں کڈھن کڈھنا ہے۔ اوہ تاں ہوئے چناں دے راٹھ، توں پتر چا ڈھو چاچے دے بوہے تے، تیرے پتر دی لاش تے ہلوں نہ پھرن، تے مینوں کھرل دا پتر نہ آکھیں۔ ماں سوئی ہے کسے دی، غیر قوم دا بندہ ساڈے بوہے تے آ ڈھکے۔ ماں ارباب اٹھیا ہے، اس ہاں نال چا لایا ہے۔ اس آکھیا، نسلی تاں ہویوں، نسلی انجے کریندے نیں۔ پر بھیڑیا، لیندا وی نہوں تے کسے نوں لین وی نہوں دیندا۔ چاچا تیرا میرے کول آیا ہے، ایہہ صلاح کیتی سوں، اس نوں ڈھنگ نال میں سدیا ہے، اوہ جان لائی بیٹھا ہے، ساکھ اس توں دو گھراں منگیا ہے، تیتھوں صلاح پچھن آیا ہے، میتھوں صلاح پچھن آیا۔ جیہڑا صلاح گیر ہو کے دھوکا تے منافقت کرے، اس جیڈا بے ایمان دنیا تے کوئی نہیں۔ دو دشمن آپس وچ رلا کے، حالانکہ میں تاں اپنی طاقت تباہ پیا کرنا، پر صلاح پچھن جو آیا ہے، ایہہ تاں ساڈا کم نہیں، صلاح بھیڑی چا دیویے۔ چاچا تیرا بیٹھا ہے، اس نوں تیرے سدے دا وی پتہ کوئی نہیں۔ صالح رو پیا۔ اس آکھیا، چاچا، میرا چاچا پہاڑ آ، ٹھل آ، راٹھ آ، اوہنوں تریاں چونہہ گلاں کمزور کیتا ہے۔ بھرا چنگا آس، مر گیوس، پتر ڈھیوس کوئی نہ، دھی جوان ہو گئی۔ میں پتر بننا تے میں حرام دا بن گیوم۔ جے چاچے دی کنڈ میں نہ چھڑیندم تاں ایہہ گالھیں تے نکلنیاں کوئی نہ نا سانوں کھرلاں نوں۔ واسطہ خدا دا اے۔ جیڈا میلا آہنا اے میں کرینا۔ جیڈی کس آہنا ایں میں جھلینا۔ مینوں کیویں نہ کیویں، جیویں جاندا ایں چاچا منا دے۔ رووے، ماں اور باپ خوش وی ہووے، آکھے، شاباش اے، جمیا ہویا تاں اخیری راٹھ دا ای اے نا، تے اج توں وی سالیاں راٹھاں شامل ہو گیا ایں۔ انجے ای حق بندا جیویں توں کریندا پیا ایں۔ بندہ گھلیا اے ماں اور باپ میر مل دیا، دیو بریکھے کدے وگ نہ جاویں۔ اساں تیرے بوہے تے پریں پریں آندی پئی اے۔ میر بڑا خوش ہو گیا۔ اوہ سمجھیا جنہاں کاٹھیاں دے میں بندے مارے ہوئے، انہاں نال رسائی کراؤ اے۔ اس گھڑے گھڑونجیاں منجیاں بوہڑ ہیٹھ گھتائیاں، دوویں حقے شروع ہو گئے۔ شکر اے کہ آندے پین، ایہہ پریں آ گئے جو میر مل دے تکیا تے وچ بتریا تاں اس دے تن بدن نوں تاں اگ لگ گئی۔ میر مل دا منجی تے بیٹھا اے، تلوار ننگی اگے پئی اے، تڑفدا پیا اے۔ مر کے سلام دتا، میر اس نوں وعلیکم سلام پرے نوں کوئی نہ آکھیا۔ شوہ پر پھر پھر پھڑکدے پئے س، جتنا خون آس اوہ اکھیں چ بولے۔ سلام اس کوئی نہ جھلیا، پریں آ کے بہہ گئے۔ ایہہ اشارہ کرے، جے آکھیں تاں میں چاچا دے پیراں تے ڈھہہ پواں۔ اس آکھیا، بلا مچھری بیٹھی ہئی، تلوار اس دے کول ہے، اوہ سر وڈھ لیسی، کی فائدہ؟ ہر شے چپ، بولے کوئی نہ، پچھے وی کوئی نہ۔ بڑی دیر بعد ماں اور باپ بولیا، میر مل دیا، پتہ ای اے پریں کیویں آئی اے؟ اکھے، نہیں۔ اکھے، دولت بی بی دھی دی گڈھ میں گھت دتی اے اس چھوہر سالے نوں۔ دھی میری اے، میں گھر لے جاونی اے۔ مر کا دعا کے رکھ۔ اس بولن دا ویلا ہی نہیں دتا میر مل دے نوں۔ تھاڑ تھاڑ کمدا پیا اے، ہنجوں ترپ ترپ کریندیاں پئیاں ہن۔ ایہہ لفظ نہیں آکھ سکیا کہ دھی میری اے، تیری نہیں، میتھوں کو پچھ کے دتی اے۔ اس ویلے پنجاب وچ دھیاں ظاہر اے ساجھیاں ہوندیاں ہن اور اتنی پریں آئی بیٹھی آ، جنہاں بوہیاں تے پنجاب وچ روایت اے، جنہاں بوہیاں تے پریں آ جاون نا، اوتھے مڑ اگلا بندہ بولن دا ہی نہیں رہندا، مڑ جیہڑا فیصلہ کرے اوہ پریں ہی کریندی اے۔ تے ایہہ روایت ساڈے کول اج تکے ٹردی آندی اے۔ ماں اور باپ آکھیا، بھئی تسی مر کا گھراں نوں جاؤ، میں چھوہر لئی آواں۔ ایہہ ٹر پیا اے۔ جان وچ گل سنی گئی بھئی ماں اور باپ گڈھیں گھت دتیاں ہن۔ میر مل دی سوانی آکھے سوانیاں نوں، دیو مبارکیں، اسی اج وسدے جہان تے آ گئے ہاں۔ ماں اور باپ آ کے چھوہر دی بانہہ نپ لئی۔ اٹھی بچڑا، دھی وی توں میری ہیں تے پرناونا وی تینوں میں ہے۔ اس نمانی تکیا ہے تاں مگروں پیو ٹریا ہوندا ہے۔ میر مل دے نوں ویکھ کے اوہ ڈر گئی بھئی میرے پتریر دا تاں ایہہ ناں ہی نہ سندا، ہن اس دے نال ٹرن توں اس طرح راضی کوئی نہیں ہونا، تے ایہہ چاچا مینوں لین آیا کھڑوتا ہے، ہن میں کدے جاواں؟ ماں ہدھاں دے اس، اٹھی چاچا جو آندا پیا ہے۔ اتنے نوں میر مل دا وڑ پیا ہے تے اس آکھیا، چھورے، توں اے میتھوں ڈری بیٹھی، تے دھی تاں ور تاں ہکو ہی ہوندا ہے نا۔ ہک اس تیرے چاچے تینوں دے چھڈیا ہے، دووا ہن میں تیرے واسطے کیویں ڈھونڈاں تے کیویں دیواں؟ اس برے توں پچھو، میتھوں پچھیا ہی نہیں سوں۔ میرے دشمن نوں میرا جگر کڈھ کے دے چھڈیا ہے۔ ماں اور باپ ٹردا وی جاندا ہے تے آہندا جاندا ہے، میری دشمنی دا تینوں پچھیرے پتہ لگسی کہ میں تیرے نال کیتا کی ہے۔ گھر لئی گیا دھی نوں۔ گھر جا کے گڈھیں گھت کے دے چھڈیاں۔ گڈھیں تاں اگے دعا خیر تاں اگے رکھی گئے، دیہاڑے رکھی گئے، گڈھیں ٹر گئیاں۔ اس ماں اور باپ وی گڈھ ٹور چھڈی کہ میں دھی دولت بی بی پرناونی ہے فلانی تاریخ وار نوں، فلانی تاریخ وار نوں سالے امیر دے دی جنج آونی ہے۔ تے اس اپنی برادری آل وی تے اس جیہڑے جان ہے، جان آیا بیٹھا کھرلاں دا، اس آل وی گڈھ ٹور چھڈی کہ اس دے اندر روٹی ٹکر تہاڈا میرے آل ہے، تے اپنی دھی نوں آ کے ہتھ وی پھیر جاؤ، تے اس میرے آ کے اس ور دے وچ شامل وی ہو جاؤ۔ جس دیہاڑے جنج ڈھکی نا سالے دی، ماں اور باپ کے بوہے تے روٹیاں پکدیاں پئیاں، ڈنگر کسدے پئین تے ملکھی کھاندی پئی اے، سالے دی جنج آ کے ڈھکی اے۔ فجر ماں اور باپ داج کڈھیا۔ ہن تسی داج ویکھیا ہے کہ شریک دی دھی نوں، قاتل دی دھی نوں، جناب اوہدے بندے مارے ہون، لگدے مارے ہون، پیارے مارے ہون، داج کی دیندا پیا؟ اوہ رواج اس ٹائم the کی آ، داج دیون دا جی۔ وڈے گھراں داج کیویں دیندے ہن دھیاں نوں؟ داج کڈھیا جی۔ داج دے وچ جی ہن 21 ڈاچیاں ہن، 21 مجھیں، 21 گائیں، 21 گھوڑیاں، انج انج کر کے ست اکیاں دتیاں ہن مہر ارباب دھی دولت بی بی نوں۔ چھوہر پرنی کے سوہرے وگ گئی۔ پریں بیٹھی اے۔ مہر ارباب آکھیا، میر مل دیا، توں تے میں بھلا کون آں؟ اس آکھیا، دشمن آں اک دوئے دے۔ اس آکھیا، سانوں وسرے ہوئے کوئی نوں۔ دھی تیری آئی، جیہڑی میں پرنا چھڈی اے۔ دھیاں وچ فرق کوئی نہیں۔ اوہ میری ہن وی دھی اے۔ اوہ میں پرناونی آ، توں میتھوں صلاح پچھی، میں اوہ تینوں نیک صلاح دتی، مینوں جیویں چنگا لگا، میں دھی تیری پرنا چھڈی۔ ہن گل میری کن کھول کے سن لا تے آ پورے جہان نوں سنا لا۔ اکھے دس۔ اکھے سال دا کارا ای، سال تائیں تیاری کر لو۔ اتنے تائیں بے شک ساڈے بوہے تے لگا وت، تیتھوں پچھسی کوئی نہ۔ سال توں اتے ہک دیہاڑ وچ کے ایتھے توں مینوں دسی گیا، تاں مینوں کاٹھی دا پتر نہ آکھیں۔ جتھے وی ہوویں تینوں ٹکر پوساں۔ ویر تیرا میرا اوہو جیہا۔ میر مل دا اٹھیا ہے۔ اس آکھیا، مہر ارباب او، جیہڑا پیو نال لڑے اوہ حرام دا ہوندا ہے۔ جیویں دھی توئیں پرنائی ہے، انج میتھوں نہ ہی پرنیونی۔ ہن میں تیرے مقابلے تے تلوار لے کے اٹھی واں، تاں مڑ میں تاں حرام دا سدیندا ہاں، حرام دا بننا ہویا۔ اے تلوار ہے، اے میری پگڑی ہے، سر وڈھنا ای تے وڈھ سٹ، جے معاف کرنا ای تے معاف کر چھڈ۔ پیراں تے ڈھے پیا۔ جدوں رسائی دا ویلا ہوندا ہے، اوہ رحمت الہی دا ہوندا ہے۔ مہر ارباب اٹھیا ہے، اس آکھیا، اٹھی او کاٹھیاں او، ایندا سر وڈھو۔ کاٹھیے ویکھن اک دوئے دے منہ والوں۔ ہن اوہ سر کیویں وڈھن؟ پر مہر ارباب دا حکم آنے سر وڈھن نوں۔ نہ کرن چوں وی کوئی نہ۔ انہاں آکھیا، مہر پہلے گھر چ واڑیا ای، تو ہن سانوں آہنا ہے، مڑ ایہدی دھی چا پرنائی ہے۔ ہن سانوں ایڈا کنسلا جاتا ہے کہ اسی ایندا سر وڈھ چھڈیے، پیراں تے ڈھٹھے پئے تے سر وڈھ چھڈیے۔ اساں اللہ واسطے اینوں معاف کر چھڈیا ہے۔ مہر ارباب اٹھیا، چاہندا تاں اگے ہی جو آ۔ اس آکھیا، جے اینوں معاف کرنا رہے نا تاں ایتھے اینوں میں کوئی نہیں بہانا، اینوں مڑ بہانا رہے تاں جا کے جھمرے بہا آؤ۔ جھمرے تاں بہہ سکدا ہے جے کنور سنگھ راجہ مارو تاں۔ بھیڑے او، میر مل دا کھرڑ ہویا۔ بھاویں دشمن ہے، راٹھ تاں ہے نا، راٹھ دا جمیا ہویا تاں ہے نا، ایہہ مہاجر بنیا ودا ہے۔ مڑ ساڈے کاٹھیاں دے رسائی کیتے دا کیہڑا فائدہ ہے جے میر مل دا اپنے گھر وی جانا پوے تاں؟ اصل گل وچ ایہو کرو آ کاٹھیاں نال، راٹھ چوں آ۔ انہاں آکھیا، جن جگا تن تے جا لا، کنور سنگھ تینوں پروں دھاڑ دیونی ہے۔ اسیں کاٹھیے وی آ جاساں، کھرل وی آ جاسن، یا اسیں دوویں گھر مک جاساں، یا توں جھمرے بہہ جاسیں۔ میر مل دے اتھوں جان پٹیا ہے تے بھتریا وی نال ایسوں۔ جگاتن شہر ہے راوی دا، اوہدے اتے آ کے جان لا دتا ایسوں۔ کنور سنگھ نوں وی دس پے گئی۔ اس نوں بھرا شمیر سنگھ دا ویر یاد آ، بھلیا ہویا تاں کوئی نہ۔ اس دھونسے تے سٹ چا ماری۔ ہن اوہنوں پتہ جے میر مل دے آ کے جان لایا ہے تاں اوہ وی کسے تیاری نال آیا بیٹھا ہے۔ جاندا تاں اگے ہی آ کیڈا کڑما ہے۔ اوہ چڑھ کے آیا ہے، ہاتھی جھلدے کھلن۔ چگردوں جگاتن نوں گھیرا ہے۔ مہر ارباب وی اپنے کٹک لے کے آ گئے۔ مہر ارباب جائزہ لیا ہے، بھئی ایہہ توپاں، ایہہ تاں ہکا کافی ہے کھرلاں تے کاٹھیاں نوں۔ انہاں دے اگے اساں کی تگنا ہے؟ مہر ارباب کنور سنگھ نوں آ ملیا ہے، اوہنوں رسائی دا کوئی نہ پتہ۔ کنور سنگھ بڑا خوش ہویا، بھئی میری مدد کرن آیا ہے۔ مہر ارباب اس دے تمبو دے ارد گرد 1000 ڈاچی بہائی۔ ہر ڈاچی دے نال ہک تلوار والا بہایا ہے۔ اوہ پیا جاندا ہے بھئی میری حفاظت کان قلعہ پیا بنائیندا ہے۔ دیگر دا ویلا ہے، مہر ارباب بندہ گھلیا ہے، سوتے دا وقت ہوسی، میں سد کے پچھساں، مہاراجہ کنور سنگھ پرشاد چکھیا کہ نہ چکھیا؟ اوس ویلے تلوار چل جاونی چاہیدی اے۔ تسیں اپنی تیاری کر لو۔ حملہ اساں کرنا اے۔ پہلے حملے وچ ای اساں ہتھیاراں تے قبضہ کرنا اے۔ ادوں سکھ سانوں آون کوئی نہیں دیونا۔ دیو بھلے لڑائی کریے۔ ایہہ توپاں وگن تاں اساں تے پہلے حلے وچ لئیاں جاونا ہویا، نہ کھرلا رہنا اے تے نہ کاٹھیاں رہنا اے۔ ساڈی طاقت ای نہیں، ہتھیار وی نہیں۔ سوتے دا ویلا اے، کنور سنگھ کھانا کھاندا پیا اے۔ نوکر نوں آکھیا اے، ددھ پیوا۔ اس ددھ دا گلاس بھر کے اگاں کیتا اے تاں باہروں ماں رباب سد کے آکھیا اے، مہاراجا کنور سنگھ، پرساد چکھیا کہ نہ چکھیا؟ ایڈا سکھ دانا ہویا اے۔ اس سد کے آکھیا، ماں رباب، توں تاں ددھ تے خون رلا چھڈیا اے۔ نوکر آکھیا، اوہ تاں پچھدا پیا کھانا کھادا ای کہ نہ؟ اس آکھیا، بے وقوفا، اس آواز وچ اتنا جوش اے، ایہہ کنہاں نوں اشارہ اے؟ ماں رباب آکھیا، ددھ تے خون اس ویلے رلیا اے جس ویلے دیگے توں دھونسے تے سٹ مار کے ٹریا ایں۔ آکھے، تیرا تاں دشمن نہ ای؟ اس آکھیا، لکھ واری دشمن ہووے، پر تیرا میرا کیہڑا سانگا اے؟ اتن تائیں تلوار چل گئی۔ پہلا حملہ ادوں ہویا اے، توپاں تے قبضہ کر لیا۔ سکھ اٹھیا، اگوں شے دسے کائی نہ۔ سکھ مریون لگ پئے، سکھ ٹر گئے۔ کنور سنگھ وی بھج وگیا اے۔ مگروں میر مل دے ہتھیں تلوار اے، چکی آوندا اے۔ اوہ نمانا چل کے ہتھاں نوں آ وڑیا۔ میر مل دے دی ماں اٹھی اے، اس آکھیا، وے میر، ایہہ نمانا ہتھاں نوں آ وڑیا اے، کجھ نہ آکھیں۔ اس ویلے جیہڑا بندہ ہتھاں نوں آ وڑیا، اس نوں کجھ نہ آہندے، اوہ جیڈا وی چکیا ہووے۔ ایہہ نمانا کہ ہتھاں نوں آ وڑیا، کجھ نہ آکھیں۔ جوڑے چوں نپ کے سر وڈھ سٹیا اس۔ اماں آکھے، جی؟ کہ جے سپ ہتھاں نوں وڑے تاں مڑ اوہنوں چھڈ دیویے؟ اس کوئی ترس نہیں کیتا، اوہ کنور سنگھ نوں مار چھڈیا اس۔ ایہہ چاچا بھتریجا آ کے جھامرے بہہ رہے۔ پیو دھی دا بوہے تے بوہا اے۔ گل کرن لگیاں دولت بی بی آکھے، پیو انج آکھیا تے بابے انج آکھیا اے۔ سنن والے سمجھ جاندے ہن۔ پیو سدیندی اے ماں رباب نوں تے چاچا سدیندی اے میر مل دے نوں۔ پیو نوں پیو سدنا چھڈ دتا اس سوں۔ گھر آلا کائی آڑی گل کرو سا نا، تے جھکانا ماں رباب اگے جا کریندی آ، پیو اگے نہیں۔ عید دا دینہہ اے، تاج محل توں چڑھ کھلوونا، خیر ہووے شالا، میری پیکی روٹی نہیں آئی۔ ماں رباب بیمار ہو گیا، بندہ گھلیا دولت بی بی آل، اوہ آ گئی۔ دو راٹھاں دی کہانی تساں سن آندی اے۔ ایہہ کمنٹاں چ تساں دسنا کہ اس توں پہلے ایہو جیہے راٹھ تساں سنے نیں یا نہیں، یا کسے ہور زبان دے وچ، کلچر دے وچ ایہو جیہے دو راٹھ کدیں تساں ہوئے سنے ہوون تاں مینوں دسیا ضرور جی۔ آخری قسط پڑھدے پئے آں جی۔ ماں رباب بیمار ہو گیا، بندہ گھلیا دولت بی بی آل۔ اس نوں اگاں شیئر وی کریا اے تاکہ باقی لوکاں نوں پتہ چلے۔ دولت بی بی آ گئی۔ اگاں اپنی تاں ماں رباب دے اخیرلے ساہ ہن۔ اوہ روون لگ پئی۔ اس آکھیا، چھورے، توں روونا اے، مینوں پتہ اے۔ چٹکیرڑی جو آئی ایں۔ میں اک گل کرنی اے، سارا ملک چپ کر جاوے۔ پتراں نوں سدیا اس کہ تھواتھے دھیاں ہن، اس چھوہر تے پتر اے، میرا اخیرلا ویلا اے۔ ایہہ نہ جانیا بابا بے ہوشی وچ ایہہ گلاں کردا پیا اے۔ اج تائیں اپنی زبان نال کدی کسے دی تعریف نہیں کیتی۔ تہانوں صرف گل سمجھاون کن کروں ہاں۔ خدا دی قسم، ایہنے اپنی زندگی دے وچ جتنے راٹھاں نال ترکڑ تولیا اے نا، ہر راٹھ آپ توں کسا ای جا پیا اے۔ میرے نال ساویں کوئی وی نہیں تل سکیا۔ آپ توں وڈا راٹھ ڈٹھا اے تاں ایہہ چھوہر ڈٹھی نے میں۔ اس چھوہر تے میرا احسان ایڈا کوئی نہ۔ جے ہا وی کجھ احسان تے پیو تے آ۔ بہوں آدم اپنے بوہے توں بیگانیاں دھیاں پرنا چھڑیندا اے، ایہہ کوئی ایڈی گل کائی نہیں۔ پر اس چھوہر دے نال دی چھوہر کائی نہ ویکھسو۔ اس تے چھوہر اے، تھواتھے چھوہریاں ہن۔ اس دا گڑ بننا اے میں۔ اپنی اکھیں اس حویلی چ ویکھی جاواں۔ چھوہر ایڈے ایڈے کہ اس اپنے پیو نوں پیو سدنا چھڈ دتا اے تے مینوں پیو سدیندی کھلوتی اے۔ میں اس نال تہاڈے ساک کراونے، میں قیامت تائیں تھواتھے راضی ہاں۔ آہندن ادوں پٹنے پئے ہوئے تے نال اکھے گڑ ونڈیندا وتے۔ منگیوا کروا کے ماں رباب دا روح پرواز کر گیا۔ میر مل دا جدوں پچھلا ویلا آیا نا، اکھیں تے موتیا چڑھ گیا۔ صالح سوچیا، میں 100 نوکر وی چاچے دی خدمت تے کھلاراں نا، تاں مینوں خدا ہستی دتی اے، میں کھلار سکداں۔ پر چاچے دے دل وچ جاونی اے جو میتھے پتر کوئی نہیں، کیوں نہ پیو دی خدمت میں آپ کراں۔ آہدن صبح شام کھلارا جاندا، اٹھاون لگیاں بسم اللہ، جتی پواون لگیاں بسم اللہ، موڈھیاں تے چاون لگیاں بسم اللہ، قدم بھرن لگیاں بسم اللہ۔ خدایا، توں مینوں اک توفیق دتی اے، میں اپنے پیو دی خدمت کریندا پیاں، اتوں میر مل دی ڈاکر نکل جاوے۔ او ماں ارباب، تینوں خدا جنتاں چ گھر دیوے۔ ایہہ توں بسم اللہ کریندا پیا ہیں۔ جیویں میں کروں ہام نا، میں تاں کنجر سدیونا، میری کائیں کرنی آ۔ ایہہ میرے بھرا دا پتر اے، جیہڑا بسم اللہ پیا کریندا اے۔ بسم اللہ صالح کرے تے دعائیں ماں ارباب نوں دیوے۔ انج میر مل دا وی اپنی زندگی گزار گیا تے ماں ارباب کاٹھیا وی گزار گیا۔ تہانوں کہانی کیہو جیہی لگی اے، ایمانداری نال اپنے کمنٹاں چ دسو۔ ایہو جیہی ہور کہانیاں سننا چاہندے ہو تے تاں وی کمنٹ کرو۔ سارے سجناں دا بھلا جی۔